کہ جامعہ رحمانیہ ادارہ عالی شان بیداری دا سوچ جامعہ رحمانیہ ادارہ عالی شان جامعہ رحمانیہ ادارہ عالی شان پڑھتے نے بچے اس دین اسلام جامعہ رحمانیہ ادارہ عالی شان جنوبی پنجاب دی عظیم درسگاہ شہر ملتان دی عظیم درسگاہ چنگی نمبر 14 دی عظیم درسگاہ اس درسگاہ تے راضی او الہی اس درسگاہ تے راضی او الہی شاد تے آباد رکھے رب رحمان جامعہ رحمانیہ ادارہ عالی شان جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے دوروں دوروں سنن لئی بنی آدم آیا ہے دوروں دوروں سنن لئی بنی آدم آیا ہے ہر پاسے دس دی عوامی عوام جامعہ رحمانیہ ادارہ عالی شان اور اج دے پروگرام دے وچ ادارے دا رزلٹ 9 طلباء اج علماء کرام نے جنہاں نے بخاری شریف مکمل کی تھی 9 طلباء اج علماء کرام نے 5 طالبات بھی مبلغہ اسلام نے 32 طلباء اج حافظ قرآن نے جنہاں نے اللہ دے کلام نے حفظ کیتا 32 طلباء اج حافظ قرآن نے 13 طلباء اج قاری القرآن نے جنہاں نے تجوید علم مکمل کیتا 13 طلباء اج قاری القرآن نے دین لی قبول کر رب رحمان جامعہ رحمانیہ ادارہ عالی شان ادارے دے مدیر ریاض الرحمان نے ادارے دے مدیر ریاض الرحمان نے مجاہد اسلام کے خطیب بے مثال نے مجاہد اسلام کے خطیب بے مثال نے شیخ الحدیث میں تے بڑے لاجواب نے باقی اساتذہ کرام بھی تے بڑے باکمال نے حفظ دے استاد بھی تے بڑے لاجواب نے تجوید دے استاد بھی تے بڑے مایا ناز نے استادہ دیا محنتانوں میرا ہے سلام جامعہ رحمانیہ ادارہ عالی شان اور آخر دے اندر میں سارے دا ذکر کیتا ہے اگر اس ادارے دے بانیان دا ذکر نہ کران تے خیانت ہوگی ادارے دے بانی شیخ شمس الحق افغانی نے صاحب کہتے ہیں رحمت اللہ علیہ اور وہابیوں بولتے نہیں گئے ادارے دے بانی شیخ شمس الحق افغانی نے دین اتے گزری جنا دی زندگانی ہے دین اتے گزری جنا دی زندگانی ہے اونا دی اولاد ویتے جانی پہچانی ہے قبر وچ کرتے پہنے آرام جامعہ رحمانیہ ادارہ عالی شان جامعہ رحمانیہ ادارہ عالی شان پڑھ دینے بچے اتنے رب دا قرآن جامعہ رحمانیہ ادارہ عالی شان السلام علیکم